اللہ نے تاں تے حکم دیتا ہا کہ میرے محمد الرسول اللہ نے پوری کائنات دے اندر جو بھی کوئی کائنات دا کوئی رسم آئی، کوئی رواج آئی، کوئی دین دے خلاف کم قوم تے برادریاں دے اندر رائج اگر ہا تا اس نو آ کے مکایا تے مٹایا ہے، تا محمد الرسول اللہ نے مٹایا ہے۔ صرف آ کے اللہ دے دین اور قرآن والے نفاذ نو عام کیتا ہے، صرف اللہ دی توحید نو عام آ کے کیتا ہے، اپنی سنت دے پیغام نو آ کے رائج کیتا ہے تے عام کیتا ہے۔ تاں ون کے اس دا نتیجہ نکلیا ہے کہ ہر بد امنی نو اللہ نے دور کر کے امن کائنات دے اندر قائم کر دیتا۔ اس واسطے اللہ نے فرمایا ہاں یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ نے فرمایا او ایمان والے ہو، تسا میرے پیغمبر دیاں تعریفاں کرو۔ میں اشارہ کر رہی ہوں، ایدی تفصیل سن چکے ہو، یہ حضرت زید والا واقعہ سن چکے ہو۔ اللہ نے فرمایا ایڈی وڈی رسم نو میرے پیغمبر نے توڑیا ہے، اس واسطے تعریفاں کرو میرے پیغمبر دیاں، شاباش دیو میرے پیغمبر نو۔ صلو علیہ وسلموا تسلیما۔ اے جتنا تقدس تا اللہ نے محمد الرسول اللہ دا قائم کر دیتا ہے، محمد پاک دی صورت دا حسن وی ایہو جیاں بے مثال اللہ نے بنا دیتا ہے، تے محمد الرسول اللہ دی سیرت دا حسن وی بے مثال اللہ نے بنا دیتا ہے۔ مگر کمال تا اے ہے ایڈے حسن والا تے جمال والا پیغمبر بھی اللہ نے دیتا ہے، مگر اس امت نے اس پیغمبر دی عزت تے قدر کوئی نہیں کی تھی۔ اس امت نے ایک خیال کوئی نہیں پیدا کیتا جو ایڈیاں شانہ والا، ایڈے حسن والا، ایڈے مقام والا، ایڈے رتبے والا، ایڈی شان والا، ایڈی مرتبت والا، ایڈی رفت والا، ایڈی بلندی والا، ایڈے مقام تے رتبے تے ایڈی منزلت تے مدرجت رکھن والا پیغمبر اللہ نے اس امت نو دے کے بہت بڑا احسان اس امت دے اتے فرما دیتا ہے۔ لہذا اس نو کم از کم اس پیغمبر دی صورت دا بھی حیا پیدا کرنا چاہیے، اس پیغمبر دی سیرت دا بھی حیا پیدا کرنا چاہیے، تاکہ دنیا بھی کامیاب رہے تے آخرت بھی کامیاب رہے۔ مگر اس امت نے خیال کیتا کوئی نہیں ہے۔ یہ وجہ ہے جداں امت وال پیغمبر کریم دی سنت کو لو ہٹ ونجے، جداں امت پیغمبر دی صورت دا بھی حیا کوئی نہ کرے، جداں امت پیغمبر دی سیرت دا بھی حیا کوئی نہ کرے، وقت اللہ پاک بھی اتو اعلان کر کے فرماندا ہے قتل الانسان، او شالا ترٹ مرے او انسان آتے کو تھی کیا گے۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ یہ اللہ دا قرآن ہی بھی قتل الانسان، او شالا تباہ ہوئے کیا ہو گیا تے کو، یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، کیڑی شے تے کو دھوکھے دے اندر پاتا ہے اس رب کریم کولو، کائیں تے کو پھیر دیتا ہے ادو جو تیرا رخ ادو کولو مڑ کے جنڈیاں دے اتے تا تیرا رخ لگا کھلوتا ہے، کڈیاں دے اتے تا لگا کھلوتا ہے، قبراں تے مزاراں دے اتے تا تیرا رخ تے تیری توجہ ہوئی کھلوتی ہے، ملہ تے پیر دے پھوکے دے اتے تا تیریاں امیداں لگیاں کھلوتیاں، پیراں
جھوٹیاں ڈبے پیراں دے جھوٹیاں لکھیاں ہوئیاں تویزاں دے اتے تا تیریاں امیداں لگیاں کھلوتیاں نے انہاں دے پٹھے سدھے لیکے تے گھوچے لائیاں ہوئیاں دے اتے تا تیریاں امیداں لگیاں ہوئیاں نے اس پیر دے پھوکے دے اندر تا برکت سمجھی کھلوتا ہے وہ ذرا عقل تا پیدا کر جس رب کریم نے 14 طبق دی کائنات دے ذرے ذرے نو پیدا کیتا ہے جائیں آپ بنایا ہے پوری کائنات دے ذرے ذرے نو اس دے بارے تا تو عقیدہ بنائی ودا ہے کہ جدہ اس نو واسطہ تے وسیلہ نہ دے او سندہ کوئی نہیں آئے تے جڑی مخلوق پیدا کیتی ہوئی او دی بنائی ہوئی مخلوق ہے او مویا ہویا بزرگ تے پیر جڑا قبر دے اندر مدفون ہے او جڑی مخلوق ہے جے کو اس پیدا کیتا ہے اس خالق کے کائنات نے اس دے بارے آدھائیں جو بغیر واسطے تے وسیلے دے سندہ ہے بزرگ تے پیر تب ڈائریکٹ تیری سندہ ہے بغیر واسطے تے وسیلیاں دے سندہ ہے تے جیڑا کل کائنات دا کلا مطلق العنان بادشاہ تے رب ہے اس تے بارے آدھائیں جو جے توڑی انہوں واسطہ تے وسیلہ نہ دے او سندہ کوئی نہیں ہے جے اے مشرک تے کافر کوئی نہیں تا اور مشرک تے کافر کون ہوندہ ہے جے اے باغی کوئی نہیں تا اور بغاوت کرن والا کون ہوندہ ہے ہون آوت کائنات دے اندر ویکھ لائے ساڈ اپنے پیراں فقیرانو ساڈ اپنے مشکل کشاوانو آوین وط کوئی مزار بچا کے تا وکھاوین جو کیویں ہوئے نا مشکل کشا کیویں تیریاں مشکلاں ٹالن والے ویکھ جو کوئی قبر تے جنڈی تے کنڈی جڑے ویلے رب دا قہر ٹرٹ دے تے اتو اللہ دا امر تے آڈر چھٹ دے اتھے کہندہ کوئی پھوکا کہندہ کوئی توید کہندہ کوئی ول جنتر تے منتر اتھے چل سکدا کوئی نہیں ہے کوئی گال سمجھ آئی کہ کوئی انجے ہے کہ کوئی نہ اللہ او انہیں تباہ او دیاں امیداں ادھے لگیاں کھلوتیاں بھئی او ڈائریکٹ ساڑی نہیں سندا اے ڈائریکٹ بغیر واسطے دے اے جنو جڑا قبر وچ منا من مٹی دے تلے مردہ میت جڑا دفن اے بغیر ہیندے سندا ہے واسطے وسیلے دے تے او نہیں سندا جڑے معاذ اللہ اس دا درجہ اللہ کولو اس ودھایا کہ کوئی نہ اللہ شاءاللہ سمجھ دے وے آمین آکھو قیامت دا پیش خیمہ ہے اللہ نے نقشہ پیش کر دیتا ہے کہ تیار ہو اللہ شاءاللہ سمجھ دے وے وگرنہ تو محمد رسول اللہ دی امت دا شرف تے مقام بہت بلند ہے جے اے امت اپنے اس شرف تے مقام دے تقدس نو قائم رکھ سکے تا توجہ کر اللہ نے شان تا اچھی بنا دیتی ہے محمد الرسول اللہ دی ایڈی اچھی شان اللہ نے بنائی ہے کہ سارے مٹاون والے کوشاں کر رہی ہیں جو محمد الرسول اللہ نو مٹا دیوں محمد پاک دے مشن نو ختم کر دیوں ہر حربہ کرن والیاں نے کیتا ہے رستے بھی روکین محمد الرسول اللہ دے حتیٰ کہ محمد پاک دے وجود مقدس دے اتے پتھر مارے گئے محمد الرسول اللہ دے وجود مقدس نو زخمی بھی کیتا گئے اللہ دے پاک باز پیغمبر دا خون بھی اٹھائے اس پاک باز پیغمبر دا خون وہاں دیتا گئے جس پاک باز پیغمبر محمد رسول اللہ دے وجود مقدس دے اتے آئے ہوئے پسینے دے ایک قطرے دا بھی 14 طبق دی کائنات دے خزانے مقابلہ کوئی نہ کرن اس پیغمبر دا خون وہاں دیتا گئے محمد رسول اللہ دا اللہ دے پیغمبر دا دند بھی شہید کیتا گئے جنگ دے اندر چہرہ تے سر مقدس بھی اللہ دے پیغمبر دا زخمی کیتا گئے وطنوں بے وطن کیتا گئے اللہ دے پاک پیغمبر دیاں دھیاں تے بچیاں دے اتے بھی ظلم تے ستم کیتا گئے اللہ دے پیغمبر دی
بیٹی نو ماریا بھی گئے، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دیاں بیٹیاں نو طلاقاں بھی دتیاں گئے، سارے دکھ تے ظلم تے ستم ڈھائے گئے، مگر سب کچھ دے باوجود کہیں ویلے کوئی طریقہ کر کے لوگ مخالفتہ کرن دی کوشش کر رہی ہیں، کدوں کوئی جادو تے جنتر تے منتر کر رہی ہے، کوئی جادو دے ذریعے نہ لادا جو محمد الرسول اللہ دے اتے جادو دا اثر ہوئے سی تے محمد پاک دا مشن جڑا ہے روک وجنا ہے، کوئی کچھ آدھا ہے، کوئی کچھ آدھا ہے، کوئی آدھا ہے مجنون ہے، کوئی آدھا ہے ساحر ہے، کوئی آدھا ہے مسحور ہے، کوئی کچھ آدھا ہے، کوئی کچھ آدھا ہے، کوئی آدھا ہے جادو ہو گیا ہے، کوئی آدھا ہے جادو دا اثر ہو گیا ہے، حتیٰ کہ آکھن والے آدھے پیائیں کہ اے اصل دین دے اتے کوئی نہیں ہے محمد الرسول اللہ معاذ اللہ، مگر جڑے ویلے سب کچھ کر دے پائیں اللہ فرماتا ہے میرا پیغمبر گھبراون دی ضرورت کوئی نہیں ہے، اللہ دے پاک باز پیغمبر نے سپر پاور بن کے ساریاں دا مقابلہ کیتا ہے، جدہ مقابلہ کیتا ہے نتیجہ کے نکلیا ہے، وہ جڑے مٹاون والے ہان وہ آپ مٹ گئے، جڑے جادو کرن والے ہان وہ آپ تا مرتے مٹ گئے، جڑے الزام تراشیاں کرن والے ہان وہ آپ تا سارے ختم ہو گئے، مگر محمد الرسول اللہ دی شان دا ترہ اللہ نے ایو جی بلند کیتا ہے جو اللہ نے اعلان کر دیتا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، میرا پیغمبر تیرے مٹاون والے سارے مٹوے سن مگر تیری شان دا ترہ سا بلند جڑا کر دیتا ہے، قیامت تک کہ کوئی ہون اس نو مٹا سکدا۔ اللہ اللہ توجہ ہے تھوڑی، ایڈی شان والا پیغمبر اللہ نے دیتا ہے، ایڈے حسن والا رسول اللہ نے میکو تو کو دیتا ہے اس امت نو، لہذا قدر پیدا کر، لہذا اے تو مقام دل دے اندر پیدا کر کہ محمد الرسول اللہ دی ایک ایک ادا دے اتے کٹ مرن والا تا بن ون مگر پیچھے ہٹن دی ضرورت۔ ہاں اسے وجہ کولوں مشرکین نے تے یہودیاں نے طرح طرح دے الزام لائے، حضرت جابر نو ایک یہودی آدھا ہے آ کے گلاں کریں لگ گیا ہے تے محمد الرسول اللہ دے بارے گلاں کریں لگ گئے، حضرت جابر نے آکھیا چلو قریب آ تینوں گل دساں کہ تو سنجوے عیب تے کمزوریاں گلیندے آؤ، میں تینوں دساں کہ محمد الرسول اللہ دے اندر تو سنجے کوئی عیب گلیندے آؤ، توجہ کرائے غور نال سنائے گل تاکہ مغالطہ نہ لگے، یہ تساں دے کوئی عیب ہوئے محمد الرسول اللہ دے اندر، میں تینوں دساں کہ کیڑی گل ہے، یہ عیب والا معاملہ ہے تا آوت میں تینوں دساں۔ حضرت جابر نے اس واسطے آکھیا لا عیب فی سوا اللہ شبیہ لہو، لا عیب فی سوا اللہ شبیہ لہو فی الحسن والخلق والالطاف والشیمی، تقدم رسول اللہ ورکال منتہا، تقدم رسول اللہ ورکال منتہا، عوالمنا فاللہ سم رحیم۔ حضرت جابر آدھا ہے او یہودی آج تو آدھا ہے کوئی عیب لبھے، آمد کو دساں ایکو آئے بھئی محمد الرسول اللہ دے اندر، او کیا آئے بھئی لا عیب فی سوا اللہ شبیہ لہو، توجہ نال گل سنائے، مطلب ہے کہ محمد الرسول اللہ دے اندر کوئی عیب کوئی نہیں، بالکل کوئی عیب دا شائبہ بھی نہیں، لا عیب فی سوا اللہ شبیہ لہو، سوا اس گل دے کہ محمد الرسول اللہ دے نال دا دعا، لا عیب فی سوا اللہ شبیہ لہو
فی الحسن والخلق والالطاف والشیم محمد پاک دے حسن دے نال دا حسن بھی کئی نہیں محمد پاک دے نال دا نرمی کرن والا بھی کوئی نہیں محمد دے نال دا کوئی صفت والا کائنات دے اندر کوئی نہیں ہے تقدم رسول اللہ ورکال منتہا اول مناف اللہ سم رحیم اے دے حسن والا رسول اللہ پاک نے میں کو تے کو دے دیتا ہے مگر تو تے میں جو اسا صحیح دی عزت تے قدر کوئی نہیں پہ کر سکتے آئے حضرت حسان دے متعلق بھی سن چکے ہو جو حضرت حسان بھی محمد الرسول اللہ دیا تعریفاں کرن والا تے اس موقع تے خود کنڈ دے اتے آپ تھاپڑے دیتے اللہ دے پیغمبر محمد الرسول اللہ نے تے حضرت حسان نوا کیا ہے ایدک اللہ بروح القدس ایدک اللہ احج المشرکین ٹھیک ہے شاباش شاباش گت بنائی نہ مشرکین دی جتنا بنا سکتا ہے جتنا حجب ہو سکتی ہے انہاں دی کیتی رکھ تسلی تے تھاپڑے کٹ دے اتے محمد پاک نے دیتی رکھے آئے تے حضرت حسان اپنے وجد دے اندر آ کے آدھا کھلوتا ہے وَآسَنَ مِنْ کَلَمْ تَرَكَتُ عَيْنُ وَأَجْمَلَ مِنْ کَلَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ صحابہ کرام کہیں میں لے آدھے کھلوتے آئے کہ محمد الرسول اللہ تیرے حسن والا ہے افلت شموس الاولین وشمسنا افلت شموس الاولین وشمسنا ابدا علی افق البقا لا تغربو محمد الرسول اللہ دا چونکہ حسن بھی دا آلہ جو ہے اذ اللہ اسنا بالذی ہوا اہلہ علیہ فما مقدار ما یمدہ الورا اے دے حسن والا پیغمبر اللہ نے دیتا ہے میں بار بار اسے گل نو دہرا رہی ہوں کو نتیجہ اسے دے اتے نکلنا ہے لہذا توجہ کر لائے اذ اللہ اسنا بالذی ہوا اہلہ علیہ فما مقدار ما یمدہ الورا اے دے حسن اللہ نے محمد پاک نو دیتا ہے اور دعا کہنو نہیں دیتا اسے واسطے اللہ دا قرآن اعلان کر کے آدھا ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اللہ دا قرآن دا یاسین یہ توجہ کرائے اللہ فرمان دیں یاسین یاسین انجے توروف مقطعات وچوئے اس دا معنی تے صحیح اصل مفہوم تے مطلب جان والا کون ہے واللہ اعلم بمرادی اللہ ہی بہتر جاندہ ہے مگر بعض مفسرین نے اپنے ذوق دے مطابق آکھیا ہے یاسین او میرے بے مثال پیغمبر محمد الرسول اللہ میرا پیغمبر تیری مثال کوئی نہیں ہے کائنات دے اندر 14 طبق دی کائنات دے لین لاٹاں دے سردار محمد الرسول اللہ او سوڑیاں دے سردار محمد الرسول اللہ او 14 طبق دی کائنات دے لین لاٹاں دے سردار محمد الرسول اللہ او 14ویں دے چن نالو سونا محمد الرسول اللہ اے میرے بے مثال پیغمبر والقرآن الحکیم اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ لوگ تیرے اتے الزام تراشیاں کر رہی ہیں تے لوگ آدھیں جو سچا رسول کوئی نہیں ہے اے دے کول سچا دین کوئی نہیں ہے سچا مذہب کوئی نہیں ہے اللہ فرمان دیں میرا پیغمبر اے آکھن والے آدھے رائن بک بک کرن والے انج کر دے رہے ہیں میرا پیغمبر مگر میں عرشاں دے اتو اعلان کر رہی ہوں والقرآن الحکیم
حکیم اے قرآن حکیم دی قسم چا کے مالا اعلان پیا کردا میرا پیغمبر انک لمن المرسلین اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ آکو چسارے صلی اللہ علیہ وسلم اے میرے پاک پیغمبر بالکل تو میرے سچے رسولاں وچوں سچا رسول ہے بلکہ سارے سچیاں دا سردار تو ہے سارے رسولاں دا امام تو ہے ختم نبوت دا تاج تا تیرے سر مقدس دے اتے سجا دیتا ہے اے سونیاں دے سردار محمد الرسول اللہ اے آکھن والے آدھن تا دے رہے مگر تو میرا سچا رسول ہے میرا پیغمبر یہ اے آدھن جو اے ثابی ہو گیا ہے معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر کفر نہ باشد یہ اے آدھن جو صحیح دین دے اتے کوئی نہیں کیونکہ اساڈے بزرگاں دی مخالفت کردہ ہے لہذا انہاں دی مار پائے گئی ہے ساڈے بزرگاں دی اس وجہ کو لوا ہو گیا ہے تے کوئی آدھا جادو چل گیا ہے محمد الرسول اللہ دے اتے اس واسطے اللہ فرماندن میرا پیغمبر انہاں نو جواب دے دیو میرا اعلان ہے کہ اے آکھن والے جو آتے رہن میرا پیغمبر انکا لمن المرسلین علی صراط مستقیم سب نالوں جے چنگا رستہ صراط مستقیم ہے تو میرے محمد الرسول اللہ دے کولے ہو رہا توڑا اتفاق ہے اس گل نال کے کوئی ساریاں دا توجہ ہے نا توجہ کرائے نتیجہ گو نکلنا لائے اللہ فرماندے نے آکھنا لے آدھے رہن میرا پیغمبر علی صراط مستقیم او شانت مقام والا ہے محمد الرسول اللہ کہ جس پیغمبر دے پسینے دے اندر بھی حسن ہے کہ کوئی حسن حتیٰ کہ او ایو جے حسن والا ہے محمد الرسول اللہ یہ محمد الرسول اللہ سامروے نیندر آونیے محمد الرسول اللہ نو تے نیندر دی حالت دے اندر جیڑا ساہ اندر ویندا ہے تے بہر نکلدا ہے اس بہر نکلنا لے ساہ دے اندر اللہ پاک ایو جے خوشبو دے معطر اس علاقے نو کر دیندا ہے خوشبو دے غلے اٹھویندے ہیں حتیٰ کہ محمد الرسول اللہ جے ستے ہوئے ہوئے نا تا خوشبو دے ایو جے غلے اٹھیے کھلوتے ہوندے ہیں کہ مشرک تے کافر بھی اس خوشبو نو سونگ کے محسوس کر گھندا ہے کہ کدیں آس پاس محمد الرسول اللہ موجود ہے اور جنگ دا موقع یاد کر اللہ دے پاک پیغمبر جنگ تو واپسی آندے پین بڑی سفر دی تھکاوٹ ہو گئی ہے صحابہ کرام نو تے پورے لشکر نو جڑے ویلے تھک گئے اللہ دے پاک پیغمبر فرمایا مار کا ٹھہر جاؤ رک ونجو مزید اگاں سفر جاری نہیں ہو سکدا مار کا ہی تھیں پڑاؤ سٹو تے صحیح کٹ گنو تے وقت سفر نو ٹور پوسائیں صحابہ کرام سم گئے سکون دے اندر نیندر دے اندر ہر کوئی سم گیا ہے خود اللہ دے پاک پیغمبر بھی ستن تے اللہ دے پاک پیغمبر دی بھی آنکھ لگ گئی ہے جڑ ویلے نیندر آئی ہے اللہ دے پاک پیغمبر نو دور کلوے کافر دشمن محمد رسول اللہ دا انہوں خوشبو دا غلہ لگ گئے محمد پاک دی خوشبو دا وہ ادھائی جو ای تھائیں کی دائی محمد رسول اللہ موجود ہیں وہ ٹردہ تے اسے جگہ دے اتے عین آکھل ہوتا ہے جتھے اللہ دے پاک باز پیغمبر ستے ہوئے آن تشریف فرمال حتیٰ کہ اللہ دے پیغمبر دی تلوار بھی نال رکھی ہوئی ہے جڑے ویلے آیا ہے اوہا تلوار اتا چاہ کے سدھا اتے تلوار نو ننگا کر کے اتو پورے وار دے نال تولی کھلوتا ہے تے اللہ دے پاک پیغمبر دے سامنے کھلو کے جڑے ویلے ڈٹھا ہے جون اٹھنا ہے محمد الرسول اللہ تا میں اتو تلوار مار
مار کے ہی وار کر دیونا ہے۔ اس ویلے 14 طبق تے کائنات دے لائن لٹ دے سردار محمد پاک صلی اللہ تعالی علیہ وسلم تسلیما کثیرا کثیرا، اللہ دے پاک پیغمبر تے سکون دی حالت دے اندر ستے ہوئے ہیں۔ واہ کمال تویگ، حفاظتاں کرن والا کون ہے؟ اونچا بول، کون ہے؟ جے دل دے اندر اللہ دی توحید دا تقدس ہوئے تو والحفاظتاں وہ کرن والا آپ ہوندا ہے۔ ہونو مشرک تلوار بھی چاہی کھلوتا ہے تے بڑی اچھی آواز نال ہونو تو آدھا ہے تلوار چاہ کے اللہ دے پیغمبر نو آدھا ہے مَن یمنعک منی، کون بچے سی تے کو میرے کولوں؟ کیا آدھا ہے مَن یمنعک منی، کون بچے سی تے کو؟ یہ اوسا کہ اللہ دے پاک پیغمبر اٹھی بیٹھے ہیں، اکھ کھل گئی ہے اللہ دے پیغمبر دی۔ ہون بشری تقاضا بھی ہے، ایک ما تحت الاسباب دا معاملہ بھی ہے۔ ہون اسباب بھی کائی نہیں، کوئی شے کوئی نہیں تے کافر پورا وار بھی تو لی کھلوتا ہے، تلوار بھی چاہی کھلوتا ہے تے وہ اس واسطے جگا کے پیا آدھا ہے تاکہ محمد الرسول اللہ نو جگاواں، کیونکہ محمد الرسول اللہ نو ہون میرے تو بچا سکدا کوئی نہیں ہے، اس واسطے تو جگا کے پیا گل کردہ ہے جو مَن یمنعک منی۔ اللہ دے پاک پیغمبر اٹھی بیٹھے آئیں تے بالکل پرسکون ماحول دے اندر اللہ دے پاک پیغمبر اطمینان قلبی دے نال اللہ دے پاک پیغمبر اٹھی بیٹھے آئیں تے اللہ دے پاک پیغمبر نے اٹھ دیا ہی سب تو پہلے اللہ دی حمد تے ثنا کی دیا ہے، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور۔ ہن جڑے لے او اگو آدھا ہے کہ مَن یمنعک منی، اللہ دے پاک پیغمبر نے اگو اس نو جواب دیتا ہے اللہ تیرے کولوں بچاون والا کون ہے؟ بولو محمد پاک دا روب تے مشرک برداشت کرے؟ اللہ دے پیغمبر نے آکھیا ہے کہ مینوں بچاون والا کون ہے؟ تے جناب ہوری تھر تھر کمبن لگ گئے، تلوار ہاتھی چو ٹھٹھیے تے تلے آ پائیے، ہاتھ تے جسم کمبدا کھلوتا ہے تھر تھر۔ اللہ دے پیغمبر نے آرام نال تلوار چاہتی ہے، تلوار نو ذرا اتاں کیتا ہے تے اللہ دے پاک پیغمبر نے اتاں کر کے تلوار نو فرمایا ہے مَن یمنعک منی۔ دس ہوئے جڑیاں تے کنڈیاں دے پجاری آہاں، دس تے کون میرے تو کون بچاون والا ہے؟ مَن یمنعک منی۔ ہونو ہائی تا مشرک، ہونو گو سی جی جناب بس مہربانی کرو تے انج کرو تے فلان کرو تے اللہ دا نا، ہاں تو اللہ نے کیا ثابت کر دیتا ہے؟ محمد پاک دے وجود مقدس دے حسن دی تا بڑی دور دی گل ہے۔ محمد الرسول اللہ دے منہ مبارک وچوں تے محمد الرسول اللہ دے ساہ مبارک وچوں نکلان والے ساہ دے اندر بھی اتنا خوشبو دے ہلے آئے۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ اے جتنا حسن تا ہے آخر، پسینے دے اندر بھی حسن ہے، لعاب دے اندر بھی حسن ہے، اتنا حسن ہے جو کھو جڑا ہے او تلے ہے پانی کوئی نہیں آئے۔ اللہ دے پیغمبر تھوک سٹن تے اللہ نے اپنے پیغمبر دی لعاب تے تھوک مبارک دے اندر بھی اتنا حسن بنا دیتا ہے جو خوب برما توڑی بھریج ویندا ہے۔ انج کرن والا کون ہے؟ بولو شاباز۔ مگر حسن تے ہے نا آخر محمد رسول اللہ دے لعاب مقدس دے اندر۔ حضرت جابر دعوت کی تھی کھلوتا ہے اللہ دے پاک پیغمبر نوں جنگ دے موقع دے اتے کہ اللہ دے پیغمبر جی
تساں بھی آؤ تے اپنے نال 10 بندے بھی گدھی آؤ۔ تے موقع تا ہی ہو نہیں ہے جو مارکا تا پیٹ دے اتے پتھر بد کے گزارا کریں دے کھلوتے ہاں تے شکایت کیتی اللہ دے پیغمبر نے کرتا اتنا کیتا تے فرمایا تساں ایک بدھی کھلوتے ہو تے میں ڈو پتھر بدھی کھلا۔ اس موقع دی گل ہے حضرت جابر نے چھوٹا جیاں بکری دا بچہ ذبح کیتا تے بہرحال کھانا شانا بنایا بھئی 10 بندیاں دی گنجائش ہے تے پیچھا اللہ دے پیغمبر نے اعلان کر دیتا صحابہ کرام نو مارکا جابر دی دعوت ہے تے آ گئے جڑے ویلے آمن لگے تے حضرت جابر ڈٹھا جو تو سارے صحابہ کرام نال آ رہی ہیں بھجدا ہے حضرت جابر تے گھر والی نو وان کے آدا ہے کرما علی اج خیر توت جے اللہ کوئی اج عزت رکھواوے تو وکری گل ہے مگر اج گل اس آکھیا جی آکے انجے حال ہے اس آکھیا تائیں اللہ دے پیغمبر نو آکھیا کوئی نہ ہا جو 10 بندیاں دی کھانے دی گنجائش ہے جنے میں تا آکھیا ہاں مگر اللہ دے رسول پاک تا ساریاں نو گھن کے آ رہی ہیں اس آکھیا جے اتائیں آکھیا اللہ دے پیغمبر ساریاں نو گھن کے آ رہی ہیں تا پھر تیرے معاملے دے اندر اس راز دا پردہ رکھن والا تے تیری عزت رکھواون والا کون ہے وہ تو آپ ہی پوریاں کرے سی توجہ کرائے آ گئے اللہ دے پیغمبر تے حضرت جابر نو آکھیا پہلو اللہ دے پیغمبر نے کہ سالن بھی پاونا کوئی نہیں تے روٹیاں بھی پکاونیاں کوئی نہیں ہیں جے تونی میں کوئی نہ ہوا اللہ دے رسول پاک آئے تے اپنا لعاب مبارک اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے لایا ہے سالن دے اندر تے اٹے دے اندر پھر حکم دیتا ہے جو جابر ہن بہون اللہ دا نا گھن کے ہن پا کے سالن بھی دتی آ تے روٹیاں بھی پکا کے دتی آ پیچھا پرت کے نہ دیگڑی نو ویکھنا ہے تے نہ اٹے نو ویکھنا ہے حتیٰ کہ نتیجہ نکلدا ہے انہاں نے پا کے دیونا شروع کر دیتا ہے تے روٹیاں بھی پکاونیاں شروع کر دیتیاں تے مارکا تا جنگ دی بوکھ دے اندر کھلوتے آن تے پتھر پیٹ دے اتے بدھی کھلوتے آن او کھاندے رہیے کھا کے پوری جماعت سیر ہو گئی ہے جڑے ویلے سارے پورے رج گئے اس ویلے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے بعد دے اندر حضرت جابر نو فرمایا کہ او جابرا ہن ذرا مڑ کے پیچھے ویکھ جو کوئی قطرہ گھٹیا بھی ہے کہ کوئی نہ حضرت جابر دا اللہ دے پاک پیغمبر جی اللہ پاک دی ذات دی قسم انج لگدا ہے کہ تو تا سالن کھٹیا بھی کوئی نہیں آئے بالکل کہیں پاتا بھی کوئی نہیں آئے لہذا کیا معلوم ہویا جو اے برکتاں پاون والا کون ہے برکتاں پاون والا تا او ہے مگر محمد الرسول اللہ دے لعاب دے اندر ایہو جیاں حسن پیدا کرن والا بھی کون ہے اے وجہ محمد الرسول اللہ نو جڑا ہے حسن ملی ہے ایڈا اچا حسن تا اللہ نے اپنے پاک باز پیغمبر نو دے دیتا ہے حتیٰ کہ یہ وجہ ہے ایڈے حسن تے شان والا جو ہے محمد الرسول اللہ اس واسطے اللہ نے قرآن مقدس دے اندر کی دھائیں فرمایا ہے طه ما انزلنا علیک القرآن لتشقا کدیں اللہ نے فرمایا یاسین کدیں اللہ نے اپنے پیغمبر کریم نو فرمایا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا یا ایھا المدثر اے اللہ نے اپنے پیغمبر نو حکم دیتا ہے حتیٰ کہ جے پیغمبر کریم کمبل پاویں تے جے اوڑن چادر پاویں تا اللہ قرآن حکم نازل کر دے وے یا ایھا المزمل یا ایھا المدثر جے محمد الرسول اللہ دے شہر دا تذکرہ آوے تا اللہ دا قرآن اعلان کر دے وے لا
اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان فی کبد۔ اللہ نے ساریاں تعریفاں کر دیاں محمد الرسول اللہ دے حسن دیاں، حتیٰ کہ اللہ دا قرآن اعلان کر کے فرماوے والضحى واللیل اذا سجا ما ودعک ربک وما قلع وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ اللہ فرما دینو میرا پاک پیغمبر صبح دے وقت جڑ ویلے سورج نکلدا ہے تے نکلدیاں سورج بھی کئی رنگ تبدیل کریندا پیا ہوندا ہے۔ اے میرے پاک پیغمبر او سورج دے نکلن والے چہرے دے اندر بھی ایڈی رونق تے خوبصورتی کوئی نہیں ہوندی جتنا میرے محمد پاک دے چہرے دیاں خوبصورتیاں ہیں۔ والضحى واللیل اذا سجا، اللہ نے فرمایا ضحیٰ دے وقت دی قسم ہے میرا پیغمبر، رات اس رات دی قسم ہے واللیل اذا سجا، جڑے ویلے رات اپنے گھپ مپ اندھیریاں دے ڈیرے سٹ دے وے، اے میرا پاک پیغمبر واللیل اذا سجا، رات دی اس طریقی دے اندر اتنا او حسن نہیں ہوندا جتنا محمد پاک دے کنڈل والیاں کالیاں زلفاں دے اندر اللہ نے حسن بھر دیتا ہے۔ اللہ فرماندے میرا پاک پیغمبر اے ساریاں قسماں چاہ کے اے جو اعتراض کر دے پائیں جو محمد پاک نو اے دا خدا چھوڑ گیا ہے، اللہ فرماندے میرا پیغمبر ما ودعک ربک وما قلع، تیرے رب نے تینوں چھوڑیا، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے تا دنیا ہے تے آخرت اس نالوئی بہتر ہے میرا پیغمبر۔ اللہ فرما دیں میرا پیغمبر اعلان ہے وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى، اتنا دیساں اتنا دیساں اتنا تے کو دیساں میرا پیغمبر وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فترضا، کہ تو آپ خوش ہوئے سے تے آپ راضی ہوئے سے جو اتنا میرے رب نے میں کو دے دیتا ہے۔ اے جتنا حسن صورت دا مرکز بھی اللہ نے بنایا ہے، حسن سیرت دا مرکز بھی بنایا ہے محمد پاک دے وجود مقدس نو، محمد الرسول اللہ دی شخصیت دے اندر ایک ایک انگ محمد الرسول اللہ دا ہے تا بڑا بے مثال ہے۔ کس کس جزء تے عضو دی گل کیتی ونجے، کس کس اللہ دے پیغمبر دی صفت دی گل کیتی ونجے، ایک ایک انداز اللہ نے اپنے پیغمبر دا بنایا ہے تا بے مثال بنا دیتا ہے۔ صورت نو بنایا ہے تا بے مثال بنایا ہے، یہ سیرت بنائی ہے تا بے مثال بنایا ہے، یہ رسالت ہے تا بے مثال، یہ امانت ہے تا بے مثال، دیانت تا بے مثال، شرافت تا بے مثال، صداقت تا بے مثال، ولایت تا بے مثال، عبادت تا بے مثال، ریاضت تا بے مثال، سجدہ تا بے مثال، قیام تا بے مثال، رکوع تا بے مثال، تسبیح تا بے مثال، تحلیل تا بے مثال، تمجید تا بے مثال، پیغمبر دی صورت تا بے مثال، سیرت تا بے مثال، پیغمبر دی تقریر تا بے مثال، تنویر تا بے مثال، تصویر تا بے مثال، پیغمبر دی سیرت تا بے مثال، پیغمبر دی ترقی تا بے مثال، تجلی تا بے مثال، پیغمبر دا تقوی تے دعوت تے فاوہ تے عمدہ تے عروہ تا بے مثال، پیغمبر دا قلب و جنان تا بے مثال، پیغمبر دا بطن تے زہر تا بے مثال، پیغمبر دے کتفین تے مرفقین تا بے مثال، پیغمبر دے یدین تا بے مثال، پیغمبر دا رأس تے باز تے عین تے عینین تا بے مثال، شفتین تا بے مثال، کعبین تا بے مثال، رجلین تا بے مثال، اطفین تا بے مثال، یمین تا بے مثال، شمال تا بے مثال، تقوی تا بے مثال، تنویر تا بے مثال، تصویر تا بے مثال، تقریر تا بے مثال، تجزی تا بے مثال، سوچ تا بے مثال، پیغمبر دی فوج تا بے مثال، پیغمبر دی موج تا بے مثال، پیغمبر دا ٹرنا تا بے مثال، پیغمبر دا باونا تا بے مثال، پیغمبر دا خطبہ دیونا تا بے مثال، پیغمبر دا سفر تے حضر تا بے مثال، بدر و حنین تا بے مثال، پیغمبر کریم دا ابو بکر صدیق تا بے مثال،
مثال، عمر فاروق تا بے مثال، عثمان غنی تا بے مثال، علی المرتضی تا بے مثال، حسن و حسین تا بے مثال، عشرت مبشرہ تا بے مثال، اسامہ تے زید تا بے مثال، طلحہ تے زبیر تا بے مثال، سارے صحابہ دا مقام تا بڑا بے مثال ہے۔ ایک ایک حرکت پیغمبر کریم دی بے مثال بنا کے اللہ نے قرآن مقدس دے اندر اعلان کر دیتا ہے، او کائنات والے او سن لو میرا پیغام، ایڈا بے مثال محمد پاک جیڑا میں تانوں دیتا ہے۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ فرماتے ہیں میں تواڈے اُتے منت لئیے احسان کیتا ہے کہ نشان تے ایڈے رتبے والا رسول پاکو سالم دیتا ہے۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ ہن گل دا خلاصہ کڈو، ایڈی شان تے مقام تے ایڈے رتبے والا پیغمبر اللہ نے دیتا ہے، ہاں تے تیکو میکو حکم اے دیتا ہے جو تو آدھائیں میری محبت ہے محمد الرسول اللہ دے نال، تا پھر جیویں میرا محمد الرسول اللہ حکم دیندہ ونجے چپ کر کے انہیں سر سٹ کے پچھو ٹرنا تیرا کم ہے، دنیا تے آخرت دے اندر عزت دے تاج پوا کے بہشت بھرین دے اندر بھیجنا میں اللہ دا کم ہے۔ اور تو تے میں اپنے اندر جھانک کے ذرا فیصلہ کر کے ویکھوں کہ اسا محمد الرسول اللہ دی اتباع کیتی ہے؟ بول شاباش، گل نو ختم کریے، باقی تریہ باقی معاملہ ادھر ہاتھ پھیرو، ہاں جیڑے مار کا بیٹھے ہو نا چھلیے مچھیے گوگلوں دی طرح، ہاں چھڑا محمد الرسول اللہ دے چہرے والی سنت تیرے چہرے دے اتے سجن واسطے نہیں بیان دی۔ تو عاشق رسول ہے، عاشق رسول اسے نو آدن، محب رسول اسے نو آدن۔ وہ محب تے عاشق تا او ہوندا ہے جڑا اپنے محبوب دی ایک ایک ادا دے اتے کٹ مرن واسطے تیار ہوندا ہے۔ تے اج دا امتی ہے اس دا حال ہے تے توقع رکھی ودا ہے جے اوکھا وقت آوے تا میری نصرت واسطے آدا ہے فرشتے اتو راویں، ابابیل آویں میری نصرت واسطے، اس قوم دی نصرت واسطے، اور جس دا حال تے کیفیت ہے 5 وقت دی نماز پڑھن دی فرصت ہے، سنو 8 دن تو بعد جمعہ اس دے پڑھن دی فرصت ہے، تے جے 8ویں جاڑے جمعہ دے اتے آئی گیا تو مولوی صاحب خطیب دے اتے اے آدھا ہے میں اس دے اتے احسان چاڑ کے آ گیا جو دی مسجد جمعہ پڑھن تا آ گیا۔ اے مولوی واسطے آیا یا خدا دا فریضہ ادا کرنا آیا؟ تے جے ٹائم 2 منٹ اتے تھی ونجے تو وقت دیکھ اس دی بہر نکل کے او فتوے لاونے جو مولوی نو جہنم دے او تلویں طبقے کھڑا کے آسی، اے جٹ فتوے لا کے، ہاں اینج تا گل نہیں بندی نا۔ تو میں ذرا اپنا وپار تے نروار تا کر جو اسا کتنا قدر محمد الرسول اللہ دی شریعت دے پابند تے کتنی بغاوت کیتی ہے، سنت دے اسا تارک، سنت دے اسا باغی، توحید دے اسا منکر، بدعت دے پیچھے بھجن والے اسا، رسم و رواج دے پیچھے بھجن والے اسا، نفس دی پوجا کریں دے کھلوتے آئیں، جی میں دل تے نفس آدھا ہے تو یہ شرک نہیں تے اور کیا ہے؟ بول شابہ سے کیا ہے؟ اے شرک ہے یہ کہ جیڑی گل دا درجہ رب دا ہا وہ اسا نفس دا دیتی کھلوتے ہیں، کتھائیں برادری اگوئے، کتھائیں قوم دی مجبوری، کتھائیں کوئی مجبوری، کتھائیں کوئی مجبوری، تے اے رب دا دین کی دے گیا، محمد الرسول اللہ دی سنت کی دے گئی، کیڑی کیڑی گل بندہ کرے۔ یہ 8 دن ذرا اپنا مطالعہ کر کے اپنے ماحول تے معاشرے نو ویکھ، ابتدا تانوں گل کر گیا، بندے دا جگر پھٹن تے آندا ہے، انہاں کولوں پچھ جڑے 2-4 جہاڑے پانی دے اندر معصور ہو کے بند کھلوتے رہن تے انتظار دے اندر کھلوتے رہن جو کیڑا وقت ہے میری موت دا انتظار ہے، انہاں کولوں پچھ اکھاں نال اپنیاں نو مردا ڈٹھا ہے، ڈبدا ڈٹھا ہے،
لاشاں نو دردہ ڈٹھا ہے، یہ قیامت دا پیش خیمہ نہیں؟ تو ایتھے بائے کے آدھا میں تے پر سکون تے با امان بیٹھا خیر ہے، جی وہ ڈوب دے مردے ہیں تا مر ونجن۔ اور تیری اس حالت تے اس کیفیت تے تیری اس سستی اس غفلت دا نتیجہ یہودی نو ویک للکار رہی ہے پورے اسلامی ممالک نو، اس دی جتھے مرضی جس ویلے آندی ہے اسے دوتے حملہ کر دیندہ ہے۔ بڑے بڑے دولت مند امیر ممالک مسلمانہ دے انہاں دے اتے حملہ کلیندہ کھلوتا ہے۔ فلسطین نو تا بالکل اس ختم کر دیتا ہے، غزہ دے انہاں بچے تے بوڑھے تے جوان عورتاں تے انہاں مردان دی کیفیت دیکھ جو انہاں دے وجود تے بدن بھوک دی وجہ کولوں سک گئے خشک ہو گئے۔ تیرے میرے کناں تے تیرے میرے حکمرانہ دے کناں تے جو ہی کائی نہیں رگی، بات ہن رگڑا لگ گئے نا، ہن ملک دی کائی شاہ بچی ہے، اے اسے خوشی دے اندر کھلوتا ہے جو اسا جنگ جیت گئے۔ او سا کیا چلو تجھے اونج جیت گیا ہے تو وال میں انج لڑسا، تجھے تیرے کول اس تا بندو بست پہلے کیتا ہویا ہوندہ تو وال تیرا ہے نقصان کوئی نہیں ہونا۔ تو بنیادی اس دی اصل وجہ ہی ہے کہ چونکہ جیڑا اصل دستور تے اصول ہے اس تے اتو اسا ہٹ گئے، جلے ہٹ گئے تا اللہ نے رگڑا لایا ہے۔ اللہ فرماندہ ہے آ ہون اپنی طاقت استعمال کر کے بچا کے وکھاؤ، کدے گئے ہونو پیر پھوکے مار کے جڑے مریداں نو ٹھیک کرن والے بیماریاں تے آفتہ دور کرن والے کدے گئے؟ ذرا پھوکا مارن تے پانی نو ہٹاویں نہیں، اے کس دی قوت طاقت ہے؟ انکا انت العزیز الحکیم، زبردست ہے تک اللہ کون ہے؟ اس تے قہر تے جڑلے دھکے لگن پھر سکی سنی کائی شے بچ دی کائی نہیں۔ لہذا غفلت ختم کر، اپنی اصلاح پیدا کر، اے سوچ پیدا کر کہ کس طریقے نال میرے دل دے اندر انقلاب پیدا ہونا ہے تے عملی طور تے کیڑا ہو انقلاب دا طریقہ ہے جس طریقے دے اتے چل کے میں اپنی دنیا بھی آباد کراں تے آخرت بھی آباد کراں تے ہر قسم دی آفات تو محفوظ رہ سکاں۔ او ہکو ذریعہ ہے کہ محمد پاک دی اتباع جا جذبہ دل دے اندر پیدا کر کے ٹرنا تو شروع کر دے۔ وقت جے موقع بڑھیا جے ضرورت پائی تا تیری نصرت واسطے ہی اللہ اتلی فوج نو اتار سکتا ہے۔ کوئی شاید سمجھ آئی کہ نہیں؟ آخری گال اللہ نے فرمایا میرا پیغمبر تنو حسن بھی اتنا دیتا ہے، کمال بھی اتنا دیتا ہے، جمال بھی اتنا دیتا ہے، مگر میرا پیغمبر پچھلیاں امتاں نے بھی انج کیتا ہے کہ انہاں اللہ دے پیغمبرانوں تے نیک لوگانوں اللہ دا شریک بنا دیتا۔ کہنے آکھا قالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ۔ اللہ دے پیغمبرانوں اللہ دے نال ہی جیاں شریک کیتا کہ اللہ دا نائب بنا دیتا۔ لہذا تو اعلان کر میرا پیغمبر قل ان کان للرحمن ولد فانا اول العابدین، فرماؤ میرا پیغمبر قل، یہ کول کھاون والے نہیں تے انہیں کھاون والے کول انہیں ہی شریعت دے خلاف ہے، اس دی شریعت کوئی بنیاد نہیں۔ قل فرماؤ میرے پیغمبر ان کان للرحمن ولد، او کائنات والے سن لو میرا شان تا ٹھیک ہے اتنا ہے، مگر سن لو جے رحمان دا کوئی نائب تے ولد تے بیٹا ہوندا توت بھی کوئی ہور ہویا میں کوئی نہ ہوا ہے تا کوئی نہ، کیونکہ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا
کفوا احد، او چونکہ احد تے پاک ہے تا کوئی نہ، جے کوئی ہوندا تا او کوئی ہور ہویا، میں وتوی اول نمبر دا عابد ہاں، عبادتاں کرن والا ہاں۔ اے سبق دیتا ہے محمد الرسول اللہ نے، لہذا جے عشق اپنا ثابت کرنا ہے تو وت محمد پاک دی اتباع پیدا کر لائے۔ شاعر نے اس واسطے آکھیا ہے جو ادو عشق دا دعویٰ کردہ ہیں، ادو محبت دا دعویٰ کردہ ہیں، تے تیری حالت کیفیت ہے اتعصر رسول وانت تظہر حبہ، اتعصر رسول وانت تظہر حبہ، ھذا لعمری فی القیاس بدیع، وَإِن كُنْتَ فِي حُبِّهِ صَادِقًا لَأَطَعْتَهُ، وَإِن كُنْتَ فِي حُبِّهِ صَادِقًا لَأَطَعْتَهُ، فَإِنَّ الْمُحِبَّ لِمَن يُحِبُّ مُطِيعٌ۔ شاعر آدھا ہے جو اللہ دا بندہ ادو آدھا ہے جو میں محمد الرسول اللہ دے نال محبت عشق رکھدا تے تیرا حال ہے اتعصر رسول وانت تظہر حبہ، تو کریندہ محمد الرسول اللہ دی نافرمانی ہے، رسول پاک دیاں کریندیاں نافرمانیاں ہیں تے آدھا ہے جو میں عاشق رسول ہاں، اے گل تا بالکل قانون دے خلاف ہے، کیونکہ قانون تے ہے لو کنت فی حبہ صادقا لأطعتہ، جے تو محبت علی دعوے دے اندر سچا ہے تو محمد پاک دی اطاعت پیدا کر لائے، کیونکہ یہ اصول تے قانون ہے فَإِنَّ الْمُحِبَّ لِمَن يُحِبُّ مُطِيعٌ، جیڑا کائنو محبوب بنیندا ہے او اس دا مطیع تے فرما بردار بندا ہے، او دی ایک قدا تے حرکت دے اتے جان اپنی نچھاور کر دیندا ہے، وہ تو مخالفتاں کرن والا کوئی نہیں ہوندا۔ تو دعا اے ہے کہ اللہ تعالیٰ میں کو تو کو صحیح طور تے اپنے اندر تغیر اور تبدیلی پیدا کرن دی توفیق دے، اور جتنا قدر ہو سکتا ہے اللہ کو دعا بھی کرو۔ جیڑے مسلمان مومن موحد بیچارے اس سیلاب دی مصیبت اور آفت دے اندر آ چکن، اللہ پاک مزید اس آفت دے اس سلسلے نو اپنی قدرت کاملہ دے ذریعے نال ختم فرماوے، اس مشکل گھڑی تو اللہ پاک باہر کڈھے، اللہ کوئی سکھ دے ایام نصیب فرمائے، اور جتنا انہاں موحدین مسلمانہ دا نقصان ہو چکے اللہ پاک خود اپنی قدرت کاملہ دے ذریعے نال اس دا نعم البدل عطا فرمائے۔ باقی جتنا قدر ہو سکتا ہے مالی طور تے جانی طور تے جس حیثیت دے نال تواڈے کول ہو سکتا ہے بڑھ چڑھ کے اس وقت دے اندر انہاں دے نال تعاون پیدا کرو، تاکہ پتہ لگ ونجے اس قوم نو کہ دنیا دے اندر اگر صحیح طور تے مسلمان کوئی قوم ہوندی ہے تو یکجا۔ وآخر دعوایا ان الحمدللہ۔